آگ لگی اس درخت کو اور جلنے لگے سب پات. ارے اڑو اڑو پنچھیو جب پنکھ تمہارے ساتھ. قریب تو ایک بندہ ویکھیا تو انہیں ویکھیا تے سارے پرندے بیٹھے ہو تھلو اگ جا رہی. انہاں نوں پتہ ہی کوئی نہیں تھلو اگ آ رہی. او بندہ کہن لگا او تسی تے اڑو جلے ہو او درخت نہیں چل سکدا تسی نس جاؤ. اگوں پرندیاں کے کیا انہاں کہا میوہ کھادا اس درخت دا اور ناس کیے سب پات. اب تو ہمارا دھرم یہی چل جانا ہے.